والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد انتہائی واجب القدر واجب الاحترام موجود محترم علماء کرام ناطقان شیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم و عنوان شان سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کانفرنس آپ جس گاؤں مسلمانیاں ضلع ناروال دے در انعقاد پذیر ہے. میں انتہائی شکر گزارا انجمن طلباء اسلام ناروال گاؤں مسلمانیاں دے تمام اراکین دا خصوصاً عزیزم محترم المقام جناب چودھری غفور احمد صاحب پنڈا جناب رانا محمد ایوب صاحب جناب ذیشان صاحب پنڈا جناب چودھری احسن پنڈا جناب حسن پنڈا شاہد پنڈا جناب رانا محمد ارشد جماعتی صاحب عادل گل صاحب اور انہاں دے دیگر تمام معاونین تمام اہلیان گاؤں مسلمانیاں جنہاں نے اس محفل مبارکہ دا بڑے تزکو احتشام دنال اہتمام فرما کے منوں اور آپ احباب نو نبی کریم علیہ السلام دے ذکر پاک دی اس محفل بیٹھن دا موقع میسر فرمایا. دعا ہے کہ رب تعالی نبی کریم علیہ السلام دیاں غار سعود تے غار احراج گزرن والیاں راتاں دا صدقہ اللہ ساڑی آج دی رات قبول فرما کے ساڑے سارے واسطے ذریعہ نجات بنائے. میرے تو قبل آپ احباب نے پیر طریقت رہبر شریعت آل رسول نسل رسول خون بطول فخر المشائخ جگر گوشہ حضور امیر ملت صاحبزادہ پیر سید محفوظ الحسنین شاہ صاحب تاجدار علی پور سیدہ شریف دا خطاب ذیشان بھی سماعت فرمایا اور زیارت بھی کی تھی. خلیفہ مجاز آستانہ علیہ علی پور شریف جناب پیر طریقت رہبر شریعت حضرت علامہ مولانا پیر قاری نعمت علی جماعتی صاحب آپ بھی تشریف فرمائے اور میرے برادر عزیز مکرمی و محترمی جناب پیر چند آپ بھی تشریف فرما. میں عزیزم برادر مکرم جناب حافظ دلشاد منیر و ویسی صاحب اور میرے بائیں جانبی ماشاءاللہ جناب پروفیسر انجم صاحب اور دیگر اہل علم حضرات تشریف فرمائیں. اللہ تبارک و تعالی نبی پاک دے جوڑے پاکان دی خیرات سارے نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے. میں بالکل بھی لیٹ نہیں ہاں, میں اپنے وقت تے حاضر ہو گیا. میں نوجوانوں نے جڑا میں وقت دیتا سی میں چونکہ شمشیر پور تقریر کر کے پھر حاضر ہونا سی. مسلمانیاں دے جنے نوجوان خصوصاً شاہد پڑھا اور حسن پڑھا صاحب بچے پورے 2-3 سال ہو گئے انہوں باقاعدہ جمعہ بھی پڑھنا اور یہ تے دھمکیاں لگاندے سن آنا کہ نہیں. تو میں الحمدللہ حاضر ہو گیا بھائی. خوبصورت اہتمام کیتا, اللہ تعالیٰ قبول فرمائے.
اج دا عنوان ہے حضور تاجدار صداقت خلیفہ بلا فصل خلیفہ اول فناف رسول امام العاشقین حضرت سیدنا و مولانا و اولانا حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اسلام دے بوٹے تے جدو پہلی بہار آئی تے پہلی بہار دا جڑا پہلا پھل لگیا انہوں ابو بکر صدیق کہندے نے. اج میں کائنات دے سب تو بڑے عاشق رسول دا ذکر کرنا لگا جنہیں اپنی ذات نو مصطفیٰ دی ذات وچ فنا کر دیتا. اور میں تے الحمدللہ نقشبندی مجددیاں میں تے اپنے مرشد دا ذکر کرنا لگا. سانو نسبت تاجدار صداقت نال نبی کریم نے فرمایا سی جنہیں جنہیں میرے تے احسان کیتا میں سارے دے بدلے دنیا تے دے چلیاں. صدیق دا میں ادھار رکھیا ہے قیامت نو دیواں گا. میرے سائیں لجپال فرماندے سن جدو قیامت نو میرے نبی نے پوچھنا نا صدیق تیرا میرے تے ادھار ہے دس اج کی لانا ہی. تے اسی نقشبندی بڑے خوش نصیباں کہ تاجدار صداقت نے کہنا کملی والے آ جڑے میرے نال نسبت والے نقشبندی سن انہاں دی ذرا شفاعت پہلے کر دے آ جائے. اسی ادھار والے کھاتے وچاں الحمدللہ. اسی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی نسبت والے ہاں. تو میں تے چونکہ اپنے مرشد دا ذکر کرنا ہے. قرآن مجید فرقان حمید کی آیت مبارکہ بھی میں اسے ہی ضمن دے اندر پڑھنے دا شرف حاصل کیتا. اللہ رب العزت نے ارشاد فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. فرمایا وہ جڑا سچ لے کے آیا تے جنہیں سچے دی تصدیق کی تھی وہ متقی نے پرہیزگار نے. مفسرین فرماتے ہیں کہ آیت مبارکہ چ والذی جاء بالصدق تو مراد حضور دی ذات ہے. وصدق به تو مراد حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ذات ہے. یاد رکھیے گا کہ صدیق دا معنی سچا، صدق دا معنی سچ. ہر نبی سچ لے کے آیا. عالم ارباب دے اندر اللہ نے نبیوں نے اکٹھیاں کر کے فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِکْمَةٍ. ارشاد فرمایا گروہ انبیاء میں جب تہانو حکمت دیواں دانائی دیواں تنو نبوت عطا کران تے کتاباں عطا فرماواں. ثم جاءکم رسول مصدق لما معکم. پھر اس ویلے میرا ای رسول آ جائے تے تہاڈی آ کے تصدیق کرے، تہاڈیاں کتاباں تے نبوت دی تصدیق کرے. تو مسلمانیاں والے قرب و جوار تو آن والے نر والے غیور مسلمان اہل سنت و جماعت یار جڑا 1,24,000 نبیاں دی تصدیق کرے وہ کملی والا تے مصدق بن دے تے جڑا مصدق دی تصدیق کرے وہ صدیق اکبر بن دا ہے. میری آج دی تقریر اس سنی ماں دے پتر دے نام ہے جڑا نبی دی ہر نسبت نہ پیار کرنے والا ہے. اسی سنی بڑے خوش بخت ہاں اسی اس سبزی نو بھی کدو شریف کہنے ہیں جڑی حضور نو پسند آ جاوے. میں تے نبی دے یار دا ذکر کرن لگا. ہر نبی سچ لے کے آیا. سچا ہونا اللہ دی صفت ہے. اللہ نے فرمایا ومن اصدق من اللہ قیلا ومن اصدق من اللہ حدیثا. فرمایا کون ہے جڑا اللہ نالو سچی گل کرے، کون ہے جڑا اللہ نالو سچا کلام کرے. سچا ہونا رب دی صفت ہے. جدو آئی نا نبیاں دی واری اللہ نے فرمایا نبی بھی سچے. پڑھا قرآن. ویسے میں ناروال آندا جاندا ہی رہنا تے مینوں تہاڈی عادت ہو گئی ہے سبحان اللہ دی. رات میں چنیوٹ ساں ہن میں ناروال تقریر کر کے آیا شمشیر پور تو ہن تہاڈی خدمت چاں. صبح پھر کدرے نہ کدرے سفر ہوئے گا تو یہ تہاڈی سبحان اللہ ہوندی جڑی مینوں روزانہ تازہ دم کر دیندی ہے. میں جدوں بھی ناروال آیا میں مایوس نہیں گیا. مہربانی فرماؤ اپنا تے نال دے دا ہاتھ چک کے سبحان اللہ بولو. سیانے تسی بھی بڑے ہو تے میں بھی بڑا. مینوں پتہ ہے زور تساں کوئی نہیں لایا. اسٹیج والے ادھر انہوں نے سبحان اللہ بول کے وکھایا جے بھلا کیویں بولی دی. ایک کوشش اور کریا جے بھلا انج سبحان اللہ بولی دی. ہن تسی بولو بھلا سبحان اللہ.
جڑا ہاتھ نہیں نہ چکتا نال دا بندہ تھوڑا جنو سہارا کرا کے دا ہاتھ چک کے بولو سبحان اللہ. مسلمانیاں دی فضا اگلے سال تک سبحان اللہ دی آواز نہ گونج دی رہے، فضاواں گواہ ہو جان حضور دے نوکر حضور دا ذکر سن کے سبحان اللہ بول کے گئے سار. جدا کھائیے او دا جدی امی نے دسیا نا تینوں میں پالے محمد دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ. پھر بولیا جو سبحان اللہ، پھر بولیا جو سبحان اللہ. کام ایتھے رکھا ہے جو سنیے قرآن. صدیق کون کون ہوتا ہے؟ پہلے میں دونوں دساں صدیق کنوں کہندے نے، پھر اسی چلیں گے صدیق اکبر دے دروازے تے. صرف پہلے سن صدیق کنوں کہندے نے. اللہ نے رضا فرمایا وذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیّا وذکر فی الکتاب ادریس انہ کان صدیقا نبیّا وذکر فی الکتاب اسماعیل انہ کان صادق الوعد وکان رسولا نبیّا. اللہ نے کسے نبی دے بارے فرمایا صدیق نبی تے کسے دے بارے فرمایا صادق نبی. صدیق بھی سچے نو کہندے نے تے صادق بھی سچے نو کہندے نے. تے جے صادق بھی سچا ہوندا تے صدیق بھی سچا ہوندا ہے. تے اللہ نے لفظ دو کیوں ارشاد فرمائے، ایک کیوں نہیں فرمایا؟ یاد رکھیے گا صادق اونوں کہندے نے جڑا مخلوق نہ سچ بولے، صدیق اونوں کہندے نے جڑا خالق نال بھی سچ بولے. صادق انہوں کہندے نے جڑا سچ بولے، صدیق انہوں کہندے نے جڑا کدے جھوٹ بول ہی نہ سکے. آسان کر کے عرض کر دے ماں صادق اس سچے نو کہندے نے جڑا جیویں ہووے اوویں کہہ دیوے. تہاڈی توجہ کوئی نہیں، میں توجہ والے نال مخاطب ہونا ہے. میں عرض کر رہا ہوں صادق اس سچے نو کہندے نے جیڑا جویں ویکھے جویں ہووے واقعہ اوویں جھوٹ نہ ملاوے اوویں سنا دیوے، جویں ہووے اوویں کہہ دیوے، اونوں صادق کہندے نے. صدیق او ہوندا ہے جویں کہہ دیوے اوویں ہو جاوے، اونوں صدیق کہندے نے. لے چلنا حضرت پیر باہو دے دربار تے ترجمہ کروا کے دے. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. عارفان دے سلطان نے فرمایا ثابت صدق قدم اگر تائیں رب لبھیوے لولو دے وچ ذکر اللہ دا ہر دم پیا پڑھیوے او ظاہر باطن این عیانی مینوں پیا سنیوے او میں قربان تینا تھی پاہوں ایک قبر جنا دیجیوے. پیر باہو نے فرمایا ثابت صدق تے قدم اگیرے تائیوں رب لبیوے ہو والذی جاء بالصدق. اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام جدو گئے نا جیل دے اندر تے سارے جیل دے قیدی حضرت یوسف دے حسن دے دیوانے ہو گئے. مفسرین فرماتے ہیں جیل دے اندر دو قیدی سن، وہ حضرت یوسف علیہ السلام کو حسد کر دے سن. حسد بڑی بری بلا ہے. یاد رکھیو کسے دا عروج ویکھ کے او دے زوال دی تمنا رکھنا اینو حسد کیا جاندا. میرے نبی نے فرمایا حسد ایک اگ دا نام ہے.
یہ ایسی آگ جڑا انسان اپنے اندر لگا لیندہ ہے، آپ ہی لگا لیندہ ہے تے آپ ہی جلدہ رہندہ ہے، جد کل حسد کردہ انہوں خبر بھی نہیں ہوتی۔ حاسد دے واسطے اینی سزا تھوڑی ہے کہ ہر ویلے سڑدہ ہی رہندہ ہے۔ حاسد دا ایک کوئی علاج ہوندہ ہے کہ اپنے مرتبے نو مزید بلند کرو ہور سڑے۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا حسد اگ دا نام ہے، حسد ایک اگ جڑی انسان اپنے اندر لگا لیندے تے آپ ہی سڑ دے۔ کائنات دا جڑا سب تو پہلا گناہ کیتا گیا جڑا شیطان نے آدم تو کیتا سی وہ حسد سی۔ انہاں دو قیدیاں نے حضرت یوسف علیہ نبی علیہ السلام تو حسد کر لیا۔ کیوں؟ اس واسطے کہ وہ دو قیدی ایک وقت دے بادشاہ نو شراب پلاندہ سی، ساکی سی، اور ایک بادشاہ دا باورچی سی روٹیاں پکاندہ سی۔ انہاں دونوں نے بادشاہ دی سازش کی تھی، کھانے چ زہر ملایا، سازش پکڑی گئی، بادشاہ نے انہاں دونوں نو قید چ بند کر دیتا۔ انہاں نو خیال آیا کہ بادشاہ دے وقت دے قریبی تے اسیاں تے سارے جیل والے پیار یوسف نہ کر دینے تے ہووے نہ تے یوسف دی قدر ذرا لوگاں دیاں نگاہاں چ گھٹا نہ دے گے۔ پر وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے۔ اللہ نے حضرت یوسف علیہ نبی علیہ السلام نو خواباں دی تعبیر دا علم عطا فرمایا۔ لوگ خواب سنا دینے تے یوسف تعبیر دس دینے۔ ایک دن دونوں قیدی سارے قیدیاں نو لے کے آئے تے کہنے لگے اساں بھی خواب ویکھیا تے حضور سانو بھی تعبیر دسو۔ آپ نے فرمایا خواب کی؟ ساکی کہنے لگا کہ میں خواب وچ ویکھیا کہ میں بادشاہ نو شراب پلا رہا ہوں۔ یوسف علیہ السلام نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تو اپنی نوکری تے واپس جاویں گا۔ باورچی کہنے لگا میں خواب وچ ویکھیا کہ میں روٹیاں دا ٹکڑا اٹھا کے لے جا رہا تے پرندے روٹیاں کھا رہے نے۔ فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تو سولی چڑھ جاویں گا، پھانسی لگ جاویں گا، تینوں سزائے موت ہو جائے گی۔ یہ دونوں کہہ دی ایک دوجے دے ہتھاں دے ہتھ مار کے ہنس پے تے کہن لگے ہمیں خواباں دی تعبیر دسی جانا ہے، اساں تے خواب ویکھے ہی نہیں۔ اللہ دے نبی یوسف دے لباں چوں نکل گیا۔ آپ نے فرمایا تساں خواب ویکھے نے یا نہیں ویکھے، ہوے گا اوویں جویں میرے لباں چوں نکل گیا۔ میرے لباں چوں نکل گیا۔ بے این ہی اس طرح ہو گیا کہ باورچی سولی چڑھ گیا تے ساکی چھٹ گیا۔ اس ساکی جدو قید چو آزاد ہو کے چلیا تے حضرت یوسف دی زیارت کرن آیا تے یوسف علیہ السلام نے فرمایا یار جدو بادشاہ کل جامے تے بادشاہ نو آکھی کہ 7 سال ہو گئے نے تیری جیل چکے قیدی ہے یوسف، انہیں گناہ بھی کوئی نہیں کیتا تے انہوں آزاد کر دے۔ اللہ دی غیرت تو برداشت آیا۔ رب نے فرمایا یوسف نبی ہو کے انہوں آکھے کدے سانوں کہندو تو تے اس ابراہیم دا پوتر جنوں جدو اگ وچ نمرود نے سٹیا تے فرشتیاں ترلے کیتے کہ اجازت دوے تے اسی مدد کر دئیے تے تیرے دادے ابراہیم نے آکھیا سی نا مینوں کسے دی مدد دی لوڑ نہیں، اما الیک فلا، مینوں کسے دی مدد دی لوڑ نہیں، میرا رب ہے نا۔ تے اس ابراہیم دا پوترا ہو کے تے تو ایدے کولوں مدد منگی۔ اللہ نے اس ساکی دے ذہن چوں گل ہی بھلا دیتی۔ 5 سال مزید گزر گئے، 7 تے 5 12 سال جیل چ گزر گئے۔ 12 سال دے بعد وقت دے بادشاہ نے خواب دیکھیا، کسے نجومی نو خواب دی تعبیر نہ آوے تے ساکی شراب پلاندیاں کہن لگا بادشاہ تو تے خواب ویکھیا کسے نو تعبیر نہیں نہ آ رہی، تیری جیل چ قیدی ہے، خواب نہ بھی ویکھیا ہوئے او تعبیر دسے پوری ہو جاندی ہے۔ بادشاہ کہنے لگا دوڑ کے جاتے یوسف نو لے کے آ۔ اس ساکی آیا جیل دے اندر آ کے حضرت یوسف نو ملیا تے انہیں گل پتہ کی تھی، پڑھا قرآن۔ جے تسا انج دی سبحان اللہ فرمانی ہے تے مینوں انج دی تقریر بھی آوندی ہے۔ میں اردو چ لیکچر بھی دے لینا تے میں وہی دے کے ٹٹ جانا، نہ ہینگ لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا۔ پر جے تسا تقریر سننی ہے نا تے پھر سبحان اللہ فرمانی پوے گی۔ یار ثواب سمجھ کے بولو سبحان اللہ۔ جیڑا ہاتھ نہیں چکدا میں عرض کیتا تھوڑا جا آسرا نال دا بندہ بھی کراؤ نا تے اپنے نال دے دا ہاتھ چک کے بولو سبحان اللہ۔ یا اللہ جیڑا سارے تو چا بولے سال اپنی امی نال حج کر کے آوے۔ ہن
جڑا اس تو اچھا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے اج رات سوویں تے خواب وچ کملی والا آوے تے جڑا اس تو اچھا بولے نا اج جاگ دے محفل وچ ابو بکر صدیق تے محمد عربی دی زیارت نصیب فرما اللہ نے قرآن مجید فرمایا ساکی جدو جیل دی اندر آیا یوسف علیہ السلام نے ویکھ کے کہنے لگا یوسف ایھا الصدیق کہنے لگا یوسف تو تے صدیق ہے یوسف تو تے صدیق ہے پتہ لگیا صدیق انہوں کہندے ہیں جدے لباں چوں نکل جاوے اوویں اللہ کر دے میاں محمد بخشے دا ترجمہ فرمایا تے آ فرماندے نے سچے مرد اے صفائی والے جو کچھ کہنے زبانوں مولا پاک مندا اے پکی خبر آسانو اے مولا پاک منے دایو اے پکی خبر آسانو میں عرض کر رہا صدیق انہوں کہندے نے جدے لباں چو جو نکل جاوے پروفیسر انجم صاحب جدوں حضرت یار بچے نو چپ کراؤ پہلی تے بات ہے کہ پہلے اسٹیج دے سامنے بچے بٹھایا نہ کرو یہ کوئی بچیاں دا کام ہے بھائی محفل وچ بچے آنے چاہیے نے مگر میاں محمد بخش رحمت اللہ علیہ فرمایا کہ مر مر ایک بناوے شیشہ تے مار وٹا ایک پن دے دنیا اتے تھوڑے بندے قدر شناس سخن دے شیشہ پنن والے نو کی قدر ہوئے شیشہ دی قدر بنان والے نو ہوندی ہے تے میں بڑی مشکل نہ شیشہ بنا رہا انہوں توڑو نہ مہربانی فرماؤ بچہ نو خاموش کرا کے رکھیا کرو اے حضور دے میلاد دی محفل تماشے کھلو کے ویکھے جاندے نے میلاد بیٹھ کے سنے جاندے نے تے بیٹھ کے تے پرسکون ہو کے نبی پاک دا میلاد سنو تے بچیاں نو مہربانی فرماؤ کہ دو چار وڈے ساتھی وچ بیٹھ جاؤ تاکہ نہ بچیاں نو کنٹرول کر سکو احد دا میدان تے جنگ ہو رہی تے ایک صحابی شہید ہو گئے جنہ دا نام حضرت مالک بن سینان رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ دے والد نے آپ شہید ہو گئے تے شام نے جدو صحابہ میدان احد جو مدینے والا رہے تے آپ دی چھوٹی جی بچی مدینے دے باہر کھڑی جڑے صحابی ہوندے نے بچی پوچھ دی میرے ابو کتھے صحابہ نے پتہ سی تے بابا شہید ہو گئے مولا علی المرتضیٰ دی سواری آئی تے بچی سواری دی مہارا پکڑ کے مدینے دی گلی چ نال نال ٹر دی آ رہی تے کہنے لگی مولا علی میرے ابو کتھے نے آپ نے پتہ سی تے ابو شہید ہو گئے بچی دے سر تے پیار کر کے مولا علی فرمان لگے بیٹی میرے پیچھے حضرت عثمان غنی پہ ہوندے نے ان کو پوچھ لوی بابا کتھے بچی پھر مدینے دے باہر آ کے کھڑی ہو گئی حضرت عثمان غنی دی سواری آئی نا تے بچی مہارا پڑھ کے سواری دے نال ٹر دی مدینے دی گلی تک آ گئی تے آ کے پوچھ رہی حضرت عثمان غنی میرے ابو کتھے نے آپ نے پتہ سی ابو تے شہید ہو گئے بیٹی دے متھے تے پیار کر کے فرمان لگے بیٹی رومی نہ تے میرے پیچھے حضرت عمر فاروق پہ ہوندے نے انہاں کولوں پوچھ لویں ابو کتھے نے بچی پھر مدینے دے باہر آ کے کھڑی ہوگی حضرت عمر فاروق دی سواری آئی نال نال ٹر دی مدینے دی گلی تک آئی تے پوچھ دی عمر فاروق جی میرے ابو کتھے نے پتہ سی ابو شہید ہو گئے فرمایا بیٹی رومی نہ تے میرے پیچھے ابو بکر صدیق پہ ہوندے نے انہاں کولوں پوچھ لویں ابو کتھے نے تاجدار صداقت دی سواری آئی بچی نال نال ٹر دی کہنے لگی میرے ابو کتھے نے
حضرت صدیق اکبر نے سی بتائے تے پاپا شہید ہو گئے نے سر تے ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی روی نہ تیرے ابو میرے پیچھے پہ آندے نے ادھر صدیق دے لبا چوں نکل گیا ادھر اسرائیل روح لے کے جا رہے اللہ فرمائے اسرائیل روح واپس لے جاؤ عرض کی تھی اللہ تیرا قانون بدل جائے گا فرمایا ساڈا قانون بدل جائے یار دا یار جھوٹا نہیں پینا چاہیے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عظمت و شان مصطفیٰ سیدی مرشدی سنی ماں دا پتر بولے سبحان اللہ پتہ لگیا صدیق انہوں کہندے نے جے دے لباں چوں نکل جائے بابا جی انڈیا دے اندر ایک اللہ دے ولی نے حضرت قطب عالم چور صاحب اوچ شریف دے سادات خاندان چنے وضو کر کے تہجد دی نماز پڑھن جا رہے تے راہ وچ اندھیرے چ کسی چیز نہ ٹھوکر لگی تے آپ ڈگ دے بچ گئے اٹھ کے نا اس چیز نو ہاتھ لگایا تے سخت محسوس ہوئی تے اپنے آپ نو فرمان لگے ہورے لکڑی ہے ہورے لوہا ہے ہورے پتھر ہے ہورے کی ہے سویرے اٹھ کے جدو لوگوں نے اس چیز نو ویکھیا تو دے ایک پاسے پتھر ہے ایک پاسے لکڑی ہے ایک پاسے لوہا ہے ایک پاسے ویکھ کے لوگ کہندے نے ہورے کی ہے آج بھی آپ دی قبر تے وہ چیز موجود ہے میں تاریخ دی کتاب اچ پڑھیا کہ انگریز جدو بر صغیر تے حاکم بنے نا تے اپنے حکمرانی دے دور وچ انہوں کٹ کے یورپ دیاں لیبارٹریاں چ لے کے جدو رپورٹ آئی تے اوپر لکھیا سی ایک پاسے پتھر ہے ایک پاسے لکڑی ہے ایک پاسے لوہا ہے ایک پاسے ہورے کی ہے جو انہاں دے لباں چوں نکل جائے تسی بولے ہی نہیں سبحان اللہ ورنہ میں گل اگے ٹور لیندا اجے تے میں شروع آیا جے تے میں دس رہا صدیق کنوں کہندے نے پھر میں صدیق اکبر دی شان سنانی ہے اجے تے میں صدیق دس رہا صدیق کہندے کنوں نے ایک دن حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ فرماتے نے رمضان شریف دا مہینہ تے میں سحری کر کے تے مسجد نبی چ فجر دی اذان پڑھن آیا آپ فرماتے نے جدو میں اذان پڑھن لگا تے اچانک نبی پاک دی کھڑکی چکے مسجد نبی چ کھلدی سے نا حجرے پاک دی فرماتے نے میں کھڑکی رستے ویکھیا تے نبی پاک سحری پہ کر دے اے لقمہ نبی پاک نے نا اپنے لباں دے قریب لے آندا بلال فرماتے نے میں مشرق وال ویکھیا تے مینوں لو جی لگی چپ کرو انہاں دے شور مینوں ڈسٹرب کر رہے ہیں بھئی تسی چپ کران والے شور نہ کرو بچے نو ہٹا دیو یا شور نہ کرن چپ کر کے بیٹھن بس خطابت اتنا آسان کام نہیں اتھے انسان دے خاص جڑے نے حواس اے سارے حاضر ہون تے پھر تقریر ہوندی ہے بھئی ماشاءاللہ ماشاءاللہ یہ ہون توجہ میرے وال ہوئے گی جناب ہاتھ چک کے بولا ایک باری سبحان اللہ بول کے خواہ جڑا جاگ رہا ہے بلال فرماتے نے میں ویکھیا نبی کریم سحری پہ کر دے تو لقمہ لباں دے قریب بلال حبشی فرماتے نے میں ویکھیا نا مشرق وال تے مینوں لو جی لگی انج لگا جے میں فجر دا ویلا ہو گیا ہے آپ عرض کردے نے یا رسول اللہ نہ کھایا جے فجر دا ویلا ہو گیا جے نبی پاک نے مشرق وال ویکھیا تو لقمہ کھا لیا بلال تڑپ گئے کہ میں کہہ رہا جی فجر دا ویلا ہو گیا ساری دا مک گیا تے پھر کھا گئے نا حالانکہ اللہ قرآن فرماندا کلوا واشربوا حتى يتبين لكم الخيط الابيض من الخيط الاسود من الفجر اللہ فرماندا رمضان شریف چ کھاؤ پیو فجر تک تے فجر دا ویلا شروع ہو گیا تے ایتھے ہن کھانا پینا بند مگر حضور نے دوسرا لقمہ اٹھا لیا حضرت بلال پھر مشرق وال ویکھیا فرماندے مینوں انج لگا جویں فجر دا ویلا ہو گیا تے سحری دا مک گیا کہن لگے یا رسول اللہ نہ کھایا جے ویلا مک گیا ہے
نبی پاک مشرق وال ویکھیا تے پھر کھا گئے. ادھر سید عالم نے تیسرا لقمہ اٹھا لیا تے بلال حبشی تے تڑپ گئے تے مشرق وال ویکھ کے کہندے نے کملی والیا اللہ دی قسم ویلا مک گیا جے. تیسرا لقمہ میرے نبی لباں دے قریب لیا کے مشرق وال ویکھیا بھی نہیں تے حضور نے لقمہ رکھ دیتا. پوچھن والے عرض کی تھی یا رسول اللہ بلال نے 2 واری فرمایا تے کھا لیا, تیسری واری قسم اٹھائی تے کھادا ہی نہیں. یا رسول اللہ 2 واری مشرق وال ویکھیا تیسری واری ویکھیا بھی نہیں. حضور فرمایا جدو بلال نے 2 مرتبہ آکھیا نا کہ سحری دا ویلا مک گئے, میں اپنی نبوت دی نگاہ نال سورج وال ویکھیا, سورج اجے فجر دے مقام تے نہیں سی آیا جے سحری دا ویلا موجود سی. بلال نو غلطی لگ رہی سی, میں کھا لیا. تیسری واری جدو میں لقمہ اٹھایا تے ویلا اجے بھی فجر دا نہیں سی ہویا, پر بلال نے جدو آکھیا نا مینوں اللہ دی قسم کملی والیا تے ویلا مک گیا جے, تے آپ نے فرمایا اس ویلے اللہ نے سورج دے فرشتیاں نو فرمایا سورج دیاں تناباں کھچ کے پکڑ کے فجر دے مقام تے لے جاؤ. فرشتیاں عرض کیتی یا اللہ جے تے ویلا ہی نہیں ہویا. اللہ فرمایا ویلا ہویا یا نہیں ہویا بلال قسم چک لی ہے ہن یار دے یار دیاں گلاں نہیں پوریاں. انہاں دے لباں چوں نکل جائے صدیق نو کہندے نے جے لباں چوں جو نکل جائے. ہر بندے نہ تے میری گل ہی نہیں سبحان اللہ, ہر بندے کہنی نہیں. میں تے سنی ماواں دے پتراں نال گل کرن آیا, میں تے انہاں نال گل کرن آیا جڑے صدیق نو اپنا پیر من دے نے. گرامی قدر حضرات او صدیق جدے لباں چوں جو نکل جائے. آؤ ہن تاجدار صداقت دا تذکرہ چھیڑیے. ایک دن نہ میرے آقا علیہ السلام دی بارگاہ جبریل بیٹھے تھے, اچانک صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آگے تھے. جبریل اے میرے والے ویکھیا جی ہاتھ بند کے نا اس طرح کھڑے ہو گئے. جبریل او جڑا 1,24,000 نبیوں دا صحابی ہے, آسمانی ساریاں کتاباں تے صحائف دا عالم تے حافظ ہے, سدرۃ المنتہا دا خطیب ہے. ابو بکر صدیق آئے تھے, فرشتہ جبریل اٹھ کے ہاتھ بند کے کھلو گئے. جدو ابو بکر صدیق چلے گئے نا نبی پاک نے فرمایا جبریل نے ہر بار غور کیتا جدو بھی ابو بکر ہوندے نے تو اٹھ کے کھڑا ہو جانا, دی وجہ کی؟ جبریل عرض کی تھی کملی والے دے پیچھے ایک بڑی لمبی کہانی ہے. حضور فرمایا سناؤ. عرض کی تھی سونے جدو اللہ نے بابا آدم نو بنا کے تو سانو فرمانا اس جدول آدم سجدہ کرو آدم نو, اسی سارے سوچی پہ گئے کریے کہ نہ کریے. جبریل عرض کی تھی کملی والے میں جدو ویکھیا نا شیطان والتے اس ویلے شیطان ساڈا استاد سی, تے مینوں خیال آیا اے کھڑا اے تے کدھر ساڈی آزمائش ہی نہ ہوئے کہ اللہ فرماوے غیر اللہ نو سجدہ کرو تے کدھر بے ادبی نہ ہو جائے, جے کر لیا تے پھر بھی پھس جائیے, نہ کیتا پھر بھی کریے کی. میں سوچ رہا عرض کی تھی کملی والے اچانک میرے سامنے ایک گنبد آیا, اس گنبد ہر طرف لکھے آئے ابو بکر ابو بکر ابو بکر. اس گنبد جو صدیق اکبر دی آواز آئی, آواز جبریل جلدی کر سجدہ کر, اے محمد نور دا ادب ہے. عرض کی تھی کملی والی ابو بکر دی حیبت میرے دل تے چھا گئی, میں جلدی نال سجدے چ گر گیا. میرے بل بے کے سارے فرشتے آدم نو سجدہ کیتا. عرض کی تھی کملی والی او دن گیا جدا دیاڑا آیا, ابو بکر دی حیبت میرے دل تے نہیں چھا گئی ہے. جدو بھی یہ سامنے آ جائے میں دی ادب ہی اٹھ کے کھڑا ہو جانا. ادب ٹوٹ کے کھلو جانا. اے او صدیق ہے جدا ادب جبریل بھی انج کر کے کردا ہے. مسلمانیاں دے مسلمانوں اے تواڈے پنڈ دے چودھری یا کمی دا داماد ہوئے تے سارے پنڈ والے او دا احترام کردے نے. ساڈے پنڈ دا داماد ہے, مولا علی دی کنی شان ہے. نبی کریم دے داماد تے لاڑا بن کے میرے نبی دے ویڑے آئے, تے او صدیق دی کنی شان ہے جدے ویڑے لاڑا بن کے کملی والا پہ جانا ہے, جدے ویڑے لاڑا بن کے میرا نبی جاوے. او صدیق اکبر دی شان نو کون بیان کرے. تاجدار صداقت رضی اللہ تعالیٰ عنہ شخصیت
نوجوانوں کو صحابی آپ صحابی دا باپ صحابی نہیں، کوئی صحابی آپ صحابی دا پتر صحابی نہیں. 1,24,000 نبیاں دے صحابہ چو ایک کوئی ابو بکر صدیق ہے جڑا آپ بھی کملی والے دا صحابی ہے، او دا ابو بھی کملی والے دا صحابی ہے، او دا پتر بھی نبی دا صحابی ہے، او دا پترہ بھی محمد دا صحابی ہے. یہ دیاں 4 پشتاں تے نسلہ محمد دی صحابی نے. ایک کوئی صحابی ہے سارے نبیاں دے صحابہ چو. حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی امی جان فرما دیا کہ اللہ نے میں نے پتر تے دیتے پر بچے بچپن چی فوت ہو جانے. ادھی رات دا بیلا تے حضرت ابو بکر صدیق دی امی روندیاں کعبے چاہ گئیاں. کعبے دے پردے نو پھڑ کے نہ تے رو کے کہہ لگیا پتر تے تو بڑے دیتے کعبے والیا پر سارے بچپن چی فوت ہو گئے، میں نے ایک کوئی دے دے پر لمبی زندگی والا دے دے. لے چلنا حضرت میاں محمد بخش دے دربار ہوتے تسی بول دیتے ہو رہے میں لے ہی جاندہ اجے مستنا وہ جے میں شروع ہویا. آر بیگڑی رحمت اللہ علیہ فرما دلیں سکھ پتران دی سکھ پتران دی ڈاڈی ہاں دی آکھن لوگ سیانے اے میں باؤ نبیاں بھی منگے کر کر عزیر بہانے اے میں باؤ نبیاں بھی منگے کر کر عزیر بہانے. نے رو کے عرض کی تھی میں پتر دے دے لمبی جی زندگی بالا دے دے کعبے چی آباد ہی رونا اسی تینوں ایک پتر دے وانگے او دا نام صدیق رکھ دے وی ایڈی لمبی زندگی والا دے وانگے جدوں تک کائنات وچ سچ زندہ رہے گا تیرا سچا بھی زندہ ہی رہے. سبحان اللہ بولے آجے سارے. اللہ نے پتر دیتا. اللہ فرما جڑا صدیق ہوئے او کوئی مرد ہے. آویخ لو گنبد خضرا چ میرے نبی نو جفی پا کے لیٹے ہوئے ہیں. اور سونے نے حیات دوام نہیں عطا کر دیتی. ایک دن جبریل آئے حضرت موسیٰ علیہ السلام نو ملن. گھوڑی تے بیٹھ کے آئے جبریل حضرت موسیٰ نو ملن تے وقت دا جادوگر سامری ایک درخت دے پیچھے چھپ کے پیا ویکھے. جدو جبریل چلے گئے نا تے سامری جادوگر نے جبریل دی گھوڑی دے پیر دی دھوڑ دی مٹی اٹھا کے نا تے مٹھی چ بند کر لی. قوم چاہ کے تے انہیں ایک سونے دا بچڑا بنایا گائے دا بچہ بنایا سونے دا تے اپنی قوم نو کٹھا کر کے کہنے لگا آپ ایک جی سونے دا بچڑا میں زندہ کرن لگا. اوہی مٹی جڑی جبریل دی گھوڑی دے پیران دی تھی نا سامری جادوگر نے اس بچڑے دے منہ چ ڈالی نا جدو مٹی تے بچڑا بول پیا تے زندہ ہو گیا. قوم نے بچڑے نو سجدہ کر دیتا. جبریل دے گھوڑی دے پیر دی توڑ دے وچ زندگی ہے تے جبریل میرے نبی دا خادم ہے. او یار جی زندگی جبریل دی گھوڑی دے پیران دی دھوڑ دے وچے تے جڑا صدیق محمد دے نال گنبد خضرا چ لیٹیا ہے اونوں موت مار سکدی ہے. کاش تسی سمجھ کے سبحان اللہ بول دیندے. اللہ نے پتر دیتا ماں نے نام رکھیا عبداللہ کنیت رکھی ابو بکر. ایک دن ابو جی انگلی نہ لگا کے نا ابو قحافہ آپ دے والد صاحب تے بت خانے لے گئے. پتر نو سامنے بت دے کھڑا کر کے کہہ لگے بیٹا آ تیرا رب تینوں جڑی چیز دی لوڑ ہوئے اپنے رب کو منگنی ہے.
ابو جی اینا کہہ کے باہر نکلے نا تے حضرت ابو بکر صدیق بچپن وچ بت دے سامنے کھلو کے فرمان لگے تو چنگا رب ہے تینوں پتہ ہی نہیں مینوں بھوک لگی مینوں کھانا دے بت سی نہ بولیا فرمان لگے تو چنگا رب ہے تینوں نہیں پتہ مینوں کپڑے چاہیے مینوں نواں جوڑا دے بت نہ بولیا صدیق اکبر پتھر اٹھا کے زور نہ بت نو ماریا پتھر نو لگیا بت دے دو ٹکڑے ہو گئے زمین تے ڈگ کے بت جد پاس ہویا نا ابو جی نو باہر بت دے ڈگن دی آواز آئی دوڑ کے ویکھیا کہ خدا توڑ دیتا ہے باپ نے پتر دے منہ تے تھپڑ ماریا بالا تو پکڑ کے گسیٹ کے جا کے تے ماں دی گودی چ سٹ کے کہنے لگے سمجھا اپنے پتر نو اج نے میرے رب نو توڑ دیتا ہے اینے میرے رب دا ادب تے احترام نہیں کیتا اینو سمجھا ابو جی ٹورن لگے تے ماں کہن لگی بھی ابو کہاں پھا میرے ابو بکر نے تیرے بوتاں نو سجدے نہیں ہو کرنا باپ نے پوچھیا وجہ کی ہے تے ماں کہن لگی جدوں میرے شکم دے اندر سی میں پوت دے سامنے جھکن لگ دی سا اے میرے پیر چ اکڑ جاندا رہیا ہے اے مینوں جھکن نہیں سی دیندا تے جڑا اون تو پہلے ماں نوں نہیں سی جھکن دیندا او آ کے کیویں جھک سکدا ہے ابو بکر ایک جنہیں دور جاہلیت دے اندر بھی کدے کسے بت نو سجدہ نہیں کیتا نوجوانوں میں جو صدیق اکبر دا ذکر چھیڑی بیٹھا کائنات دا پہلا مسلمان بچپن نبی دے نال اچھا میں نو سچی دسو او دی جوانی کنی کو پاکیزہ ہوئے گی او جڑا جوانی چ محمد دا یار ہوئے گا بچپن نبی دے نال جوانی نبی دے نال بڑے پا نبی دے نال غار چ نبی دے نال بازار چ نبی دے نال مکے چ نبی دے نال ہجر چ مدینے نبی دے نال غار چ نبی دے نال مزار دے چ نبی دے نال والذین معہو دا ترجمہ کراں او اینا نبی دے نال ہے کہ اونج تے نبی دا سایہ کوئی نہیں پر جڑا ساری زندگی محمد دا سایہ بن کے رہیا انہوں ابو بکر صدیق کہتے نبی کا جو غلام ہے ہمارا وہ امام ہے سیدی مرشدی گلی گلی نگر نگر ابو بکر کہنا ہے گلی گلی نگر نگر جوانی نبی دے نال گزاری جوان ہو کے آپ نے تجارت دا کاروبار شروع کیتا تے تجارت کرن جا رہے ملک شام راہ وچ جنگل چ رات نو آندھی تے طوفان تے بارش آ گئی اپنے غلام نو بلا کے فرمان لگے ویکھ کدھر رات گزارن دی جگہ مل جو غلام نے عرض کیتی جے میں ویکھ کے آیا کہ جنگل دے کنارے تے کہ عیسائیاں دا گرجا ہے عیسائیاں دا معبد عبادت خانہ کنیسہ کلیسا گرجا گھر جو بھی کہہ لو اجازت ہوئے تے رات گزارن دی اجازت لے کے آما فرمایا تو دونوں کٹھے چلنے ہیں جا کے دروازہ کھڑکایا ادھی رات ویلے کو غلام باہر آیا حضرت سیدنا ابو بکر صدیق تاجدار صداقت فرمان لگے کہ اسی مسافران تے رات گزارنا چاہنے ہیں بارش آگی جنگل اندر وہ غلام کہنے لگا کہ اندر جڑا عیسائیاں دا پادری ہو دی 400 سال عمر ہے او دا نام نستورہ راہب کہنے لگا کہ انہیں کدے کسی نے بلایا نہیں ہر ویلے اللہ دی عبادت کردہ رہے ایک بار ایک مسافر نے تھے رات گزاری تو انہیں گناہ کیتا او دے گناہ دی نحوست دی وجہ تو پادری دی عبادت وچ خلل آیا اس دن تو بعد انہیں کدے کسی نے رات گزارن دی اجازت نہیں دیتی لہذا تسی جا سکتے ہو صدیق اکبر جنگل وال ٹور پہ تے مڑ کے فرمان لگے میں تے ٹور چلیا پر پادری نو میرا پیغام دیویں کہ تیرے کول گارنٹی ہے کہ آن والے گناہ ہی کر کے جانا ہے ہو سکتا ہے آن والا تیرے نصیب ہی بدل جاوے آپ اینا فرما کے جنگل بار جا رہے تھے غلام جدو اندر گیا تے پادری اتنا وڈیرا 400 سالوں دی عمر کہ او دیاں اکھاں دیاں بھاواں دیاں اکھاں تے گر گئیاں اکھیاں کھل دیاں نہیں عبادت کر رہا تے اپنے غلام نو پوچھدا رات اس ویلے باہر کون سی کہنے لگا کوئی مسافر آیا تے میں رات گزارن دی اجازت نہیں دیتی او جاندا جاندا کہہ گیا کہ پادری نو پوچھیں کہ تیرے کول کوئی گارنٹی ہے کہ آن والے گناہ کر کے جانا ہے پادری نے اس طرح اپنی اکھاں دیاں بھاواں پکڑ کے اٹھائیاں تے اکھیاں کھولیاں تے کہنے لگا دوڑ کے جاتے انہوں پوچھ کے آ تیرا نام کی ہے غلام دوڑیا جنگل وال صدیق اکبر نو کہنے لگا جان والے ذرا رک میرا پادری پوچھ دے تیرا نام کی ہے
مڑ کے فرماون لگے میری ماں نے تے میرا نام عبداللہ رکھیا جو لوگ مینوں ابو بکر بھی کہندے نے. غلام نے آ کے اندر پادری نو دسیا، وہ کہندا میرا نام ابو بکر ہے. پادری کہنے لگا دوڑ کے جاتے انہوں پوچھ کیا کتھے دے رہنے والا ہے؟ آپ نے فرمایا میں مکہ شہر دا رہنے والا ہوں. پادری کہنے لگا پھر جاتے پوچھ کیا او مکہ جڑا دو پہاڑاں دے درمیان ہے؟ فرمایا ہاں میں اس مکے دے رہنے والا. پادری کہنے لگا دوڑ کے جاتے انہوں پوچھ کیا چلیا کتھے میں؟ فرمایا میں ملک شام تجارت لی جا رہا ہوں. پادری اٹھ کے کھڑا ہو گیا تے کہنے لگا دوڑ کے جاتے انہوں بلا کے لے کے آ. غلام نے آکھیا جی نے کدے کسی نے نہیں بلایا پر تہانوں پیا بلاندا جے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے. ویسے پچھلی محفل والے تے لنگر پکایا سی تواڈے واسطے تے انہاں بھی پکایا. سچی دسو ہن سبحان اللہ باندھی کہ نہیں؟ میں کہہ درا میں آسرا بھی دے لوں. تھوڑا تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو. بندہ کو سبحان اللہ کہن جو گئی ہو جاتا ہے. تے جدی امی نے دسیا نا تینوں میں پالیا ہی حضور دے لنگر تے او بولے سبحان اللہ. ہاتھ تو ساں کوئی نہیں چکے، ہاتھ چکے بولو سبحان اللہ. ہاتھ چکنا اس بندے دی نشانی ہوندی ہے کہ زندہ ہے. میں زندہ بندے نہ گل کرنی ہے نا، لہذا ہاتھ چاہ کے بولو سبحان اللہ. تاجدار صداقت جڑ میں گرجے دے اندر آئے. پادری کہنے لگا تیرا نام کی ہے؟ فرمایا ابو بکر. کہنے لگا کتے دے رہنے والا ہے؟ فرمایا مکے دے رہنے والا. کہنے لگا او مکہ جڑا دو پہاڑاں دے درمیان ہے؟ فرمایا ہاں میں مکے دے رہنے والا ہوں. کہنے لگا چلیا کتے میں؟ فرمایا ملک شام جا رہا ہوں. اس پادری نے پرانا جے صندوق کھولیا، او دے چ پرانی جی کتاب نکالی. کدے کتاب دے برگے ویکھدا ہے، کدے صدیق دا چہرہ ویکھدا ہے، نالے کہندا اے تے اوہی لگدا ہے. فرمایا بابا میں کون لگنا وا؟ ہاتھ جوڑ کے کہنے لگا جن ناراض نہ ہوویں ایک آخری نشانی ویکھنا چاہنا. فرمایا بابا میں رات گزارن آیا سا، انہیں سوال کیوں پیا کرنا ہے؟ کہنے لگا سنیا ایک کوئی آخری سوال ہے. فرمایا دس بابا کی ویکھنا ہے؟ کہنے لگا ذرا پیر تو کپڑا ہٹایا جائے. صدیق اکبر پیر تو کپڑا ہٹایا، انہیں پیر دے دل دا نشان ویکھیا. پادری دی چیخ نکل گئی. کہنے لگا تو تے اوئی ہے. فرمایا بابا میں کون؟ کہنے لگا کہ آخری سوال دا جواب دے دے. فرمایا بابا بدا سے پوچھ کی پوچھنا ہے؟ کہنے لگا ابو بکر جھوٹ تو کدے بولیا نہیں، مینوں سچ دسی تیرا یار کوئی محمد بھی ہے؟ یار کوئی محمد بھی ہے؟ زندہ باد. تیرا یار کوئی محمد بھی ہے؟ نوجوانوں مسلمانیاں دے رہنے والے بزرگوں اس طرح کر کے صدیق پادری ولوے کے حیرت نہ فرمان لگے تو میرے یار نو کیویں جاننا ہے؟ کہنے لگا انج ہے نا. فرمایا میرے بچپن دا یار قریشیاں دے سردار دا پتر ہے، کعبے دے متولی دا پتر ہے، او دی صورت بھی سونی سیرت بھی سونی تے نام دا محمد. آپ نے فرمایا بابا تو منوں کیویں جاننا ہے تے میرے یار نو کیویں جاننا ہے؟ پادری کہنے لگا ابو بکر میری گل کرنا تینوں کون نہیں جاندا؟ بابا کہنے لگا جڑیاں آسمانی کتاباں نے انہاں کتاباں دے اندر جتھے تیرے یار محمد دا نام لکھیا ہے نال تیرا بھی نام لکھیا. اللہ نے جنہیں آسمان تو کتاباں نازل کیتی ہیں ان آسمانی کتاباں جتھے جتھے محمد دا نام لکھیا نال تیرا بھی نام لکھیا. قرآن مجید اللہ نے فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل. اے او
وہی محبوب ہے جہاں ذکر تورات وچ تے انجیل وچ آیا ہے. یہ وہی کملی والا ہے. تاجدار صداقت ابو بکر صدیق بابے وال حیرت نہ ویکھ کے فرمان لگے میرا نام آسمانی کتاباں چ. جے تسی تھکے نہیں تے میں گل سنا دیواں. آ جڑی سبحان اللہ تساں ہن فرمائی نا اے دا مطلب ہوندا اسی صاحب بس کرو. تے میں تے اجے شروع ہویا سا. میرا بیلی تواڈے نارو والدہ بھائی احمد رضا تے او باہر سعودی عرب دبئی ہے تے او یقیناً ویکھ رہا ہوئے گا آن لائن تے انہیں مینوں علامہ دینا کہ اسی صاحب میرے پنڈ والے تواڈے کولوں بولے نہیں. روند نہ مارو اچھا بولو سبحان اللہ. میں اکثر دسنا کہ میں رحیم یار خان پہلی باری گیا سا تے میں آکھیا روند نہ مارو. وہ ایک دوسرے نوں پوچھن لگ پے روند کی ہوندا ہے تے تہانوں تے پتہ تسی مار دے رہندے ہو ہیں لہذا روند نہ مارو تو اچھا بولو سبحان اللہ. نوجوانوں اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نے 950 سال تبلیغ فرمائی. کنے 950 سال. قرآن مجید چ اللہ فرمایا دن نہیں رات نو بھی تبلیغ فرما دے سن تے دن نو. ایک دن رب دے نبی نو خیال آیا میں گنتی کراں بھلا میرے امتی کنے بنے. گنتی کیتی تے 80 امتی. کنے 950 سال تبلیغ 80 امتی 40 مرد 40 عورتاں 72 دیگر لوگ تے 8 گھر دے جی. ایتھے میرے کملی والے مقام تنیم تے بیٹھے 80 یہودی حملہ کرنا ہے میرے نبی تے. صحابہ نے قید کر کے غار چ بند کر دیتے. نبی کریم نے فرمایا نا یہودیاں نو بلاؤ. سارے آئے. میرے نبی فرمایا جاؤ معاف کیتا. وہ قدمہ تے ہاتھ رکھ کے کہنے لگے جی کلمہ پڑھاؤ. اوتھے 950 سال دی تبلیغ پیچھے 80 تے ایتھے ایک معافی تے 80. ادعو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ. تیری تبلیغ دے انداز تو صدقے جاواں کملی والے. کچھ ان کے خلق نے کچھ ان کے پیار نے کر لی. مسخر ساری دنیا احمد مختار نے کر لی. نوجوانوں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے کلمہ پڑھایا انہاں 80 نو. ادھر حضرت نوح علیہ السلام نو جلال آیا کہ انہاں کافراں نے میرے 950 سال دی قدر ہی نہیں کیتی. 80 امتی بنے نے. اللہ دے نبیاں جے ہاتھ اٹھائے ہن دعائے ضرر کیتی. بد دعا نہیں میں کہندا دعائے ضرر کیتی. ہن رب دے نبی کی فرمایا پڑھو قرآن. میں سارا کچھ قرآن تو اس واسطے نال نہ تانوں سنائی جا رہا کہ تانوں سنیاں نو پتہ لگے گل پختہ ہو رہی ہے. میں نال قرآن اس واسطے پڑھنا. الحمدللہ میں تے حافظ قرآن آکھو گے تے میں سارا قرآن ہی پڑھ دیواں گا پر میں ہونا پڑھنا جنہ تانوں ہضم ہو جاوے. بولیا جو سبحان اللہ. میں پڑھا قرآن بھائی. اللہ دے نبی نے عرض کی تھی رب لا تذر علی الارض من الکافرین دیارا انک ان تذرهم یضلوا عبادک ولا یلدوا الا فاجرا کفارا. رب دے نبیاں جے ہاتھ اٹھا کے عرض کیتی رب لا تذر علی الارض من الکافرین دیارا. یا اللہ اس زمین نو کافراں تو پاک کر دے. کوئی ایک کافر بھی زمین تے نہ رہے. رب دے نبی نو جلال آیا تے عرض کیتی کافر رہے ہی نہ کوئی زمین تے. حضرت ابراہیم میں راج کرن گئے نا جدو تے بے زمین والے جاتی ماری تے بندہ پیا گناہ کرے. آکھے یا اللہ انہوں مار دے گناہ پیا کر دے. مر گیا. تھوڑا ہور اتے گئے تے ایک ہور بندہ گناہ پیا کرے. آکھے یا اللہ انہوں بھی مار دے. او بھی مر گیا. تھوڑا ہور اوپر گئے تے ایک ہور بندہ گناہ پیا کرے. آکھے انہوں بھی مار دے. تھوڑا ہور اوپر گئے ایک ہور بندہ گناہ کر دے کہ عرض کیتی انہوں بھی مار دے. اللہ فرمایا ابراہیم نیچے چلا جا. یا اللہ کیوں؟ فرمایا تو آج ویکھنا میں روز ویکھنا. عرض کیتی یا اللہ وے تیرے بندے گناہ پہ کر دینے. اللہ فرمایا تو معراج کرنا آیا ابراہیم تے گناہگار مروائی جا رہے ہیں. ایک میرا محمد معراج کرنا انہیں بچائی جانے نے بچائی جانے.
بੀਬੀਆਂ ਆਖਿਆ ਯਾ ਅੱਲਾ ਕਾਫਰ ਇੱਕ ਵੀ ਜ਼ਮੀਨ ਤੇ ਨਾ ਮਾਰ ਦੇ ਸਾਰੇ ਹੁਣ ਜਾਈ ਫੇਰ ਦੇ ਤੂੰ ਆਗਾ ਹੀ ਫੇਰ ਦੇ ਹਾਂ ਤੇ ਜਦੋਂ ਕਮਲੀ ਵਾਲੇ ਨੂੰ ਮਾਰੇ ਨਾ ਪੱਥਰ ਤਾਇਫ ਦੇ ਕਾਫਰਾਂ ਜਿਬਰੀਲ ਆ ਕੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਕਮਲੀ ਵਾਲੇ ਜੇ ਆਖੇ ਤੇ ਇਹ ਪਹਾੜ ਇਹਨਾਂ ਦੇ ਉੱਤੇ ਸੱਟ ਕੇ ਮਾਰ ਦੇਵਾਂ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਇਸ ਦਹਰ में कहरो गजब बनकर नहीं आया फरमाया ਇਹ ਨਾ ਕਲਮਾ ਪੜਨ ਇਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਅਗਲੀਆਂ ਨਸਲਾਂ ਹੀ ਪੜ ਲੈਣਗੀਆਂ ਰੱਬ ਦੇ ਨਬੀ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਯਾ ਅੱਲਾ ਕੋਈ ਕਾਫਰ ਜ਼ਮੀਨ ਤੇ ਨਾ ਰਵੇ ਅੱਲਾ ਫਰਮਾ ਦੁਆ ਕਬੂਲ ਪਾਣੀ ਦਾ ਅਜ਼ਾਬ ਆਵੇਗਾ ਸੈਲਾਬ ਆਵੇਗਾ पूरी कायनात डूब के मर जाएगी कुछ भी बाकी नहीं रहेगा पहाड़ भी डूब जाएंगे नूह अलैहि सलाम नु ख्याल आया या अल्लाह जे सारे मर जाना है ते आ जेड़े 80 मैं बनाए इन्हां दा की बनेगा अल्लाह फरमा इंज करो एक कश्ती बना लो ते अपने उम्मती विच बिठा लो बचेगा सोनिया ओही जेड़ा तेरी कश्ती च बैठेगा कौम आद उते अजाब आना सी आंधी दा हूद अलैहि सलाम दी कौम हवा दा अजाब नबी ने अर्ज की या अल्लाह आ जेड़े मेरे ने इन्हां दा की बनेगा अल्लाह फरमाया इन्हां नु खड़ा करके इन्हां दे इर्द गिर्द एक लाइन लगा दियो एक कितार बना दियो एक ना इन्हां दे इर्द गिर्द दायरा लगा दियो जमीन ते एक लाइन आपने लगा दी थी हवा चली ओ कौम आद चूंकि कद बड़े लंबे सन बहुत उच्चे कद वाली कौम सी मगर जदों हवा चली इन्नी तेज हवा के हवा दे नाल उड़ के लोग टकरा के पत्थरां दे पहाड़ां नाल टुकड़े टुकड़े हो गए ते ओ जेड़े नबी दे दायरे च खड़े हो पता की कर रहे आ मेरे वाल वेखिया जी ओ पता आ वेख इस तरह कर रहे वो पसीना साफ कर मैं कहना ये चाहना कि इन्नी तेज हवा चली कि लोग उड़ के पहाड़ां न टकरा के टुकड़े हो गए मगर इन्नी तेज हवा नबी दे दायरे वालियां दे मथे दा पसीना ना सुका सके उन्हां दा पसीना ना सुके असी एवें नहीं दाता साहब जानदे सानू पता है बचना उन्हां ही है जेड़ा इन्हां दे दायरे दे विच आके खलो जांदा है बचदे ओही ने जेड़े नदियां कश्तियां ते इन्हां दे दायरे च आ जान बचदे ओही ने अल्लाह ने फरमा कश्ती बना लो ते विच अपने उम्मती बिठा ले आज अल्लाह दे नबी हुन कश्ती बना रहे 3 मंजिला कश्ती बनानी सी पहले दिन आपने जदों फट्टे जोड़े ते रात नु आराम कर रहे ते रात नु कीड़े दीमक लग गई सियोंक लग गई कीड़ा लग गया लकड़ी नु जेड़ा फर्नीचर नु लगदा है ना कीड़ा उफ कीड़ा लग गया ते उन्हें फट्टे खा ले सुबह उठ के आपने नवे फट्टे बनाए फिर जोड़े फिर रात नु कीड़े खा गए तीसरे दिन अर्ज की या अल्लाह अजाब दे दिन भी नेड़े आ गए कीड़े फट्टे खा जाते ने अल्लाह फरमाया कि इंज करो इन फट्टियां ते कायनात दे 4 अजीम लोगां दे नाम लिखो अर्ज की लिखा अल्लाह ने फरमाया कि लिखो अबू बकर सिद्दीक एक दे लिखो उमर फारूक एक दे लिखो उस्मान गनी एक दे लिखो मौला अली अर्ज की दिया चारों कौन ने फरमाया मेरे यार दे यार ने अल्लाह दे नबी चौहां दे नाम लिखे कीड़ियां ने फटे ना खादे कश्ती बन गई उम्मत दा बेड़ा पार हो गया मुसलमाना वाले हो जे उस उम्मत दा बेड़ा नबी दे यारां दे सदके पार हो सकदा है इस उम्मत दा बेड़ा भी पार हो सकदा है ये भी पता लगे नबी दे चौहां यारां दा नाम लिखिए ते कश्ती कीड़ियां तो बच जाती है तू भी नबी दे यारां दा नाम सीने ते लेके कब्र च ले जाई कब्र दे कीड़ियां तो बच जाएगा बच नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी ताजदारे खत्म नबुव्वत ताजदारे खत्म नबुव्वत लब्बैक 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 या रसूल अल्लाह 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 लब्बैक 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 या सारे हजरात हाथ चौक के बुलंद करके हत्था दा जवाब दो लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह ताजदारे खत्म नबुव्वत ताजदारे खत्म नबुव्वत सुभान अल्लाह पता चलिया हजरत नूह अलैहि सलाम दे दौर च भी अबू बकर सिद्दीक दा नाम ते जिक्र है सी
پادری کہنے لگا آسمان تو جنیاں کتاباں نازل ہوئیاں ہر کتاب چ تیرا نام. آپ نے فرمایا بابا میں نے جاننا کہ بابا کہنے لگا سن ابو بکر او جڑا تیرا یار محمد ہے نا او اللہ دا آخری نبی بنے گا تو آخری نبی دا پہلا خلیفہ بنے گا. لو بھائی مسلمانیاں والے ہو جدوں رات گزری جویں گزری ابو بکر صدیق جدوں صبح ٹرن لگے تے بابے قدم پھڑ لے رو کے کہنے لگا سونیا ٹر بھی چلے. آپ نے فرمایا بابا میں تے جانا ہے تے بابا کہنے لگا سونیا پتہ نہیں زندگی وفا کرے کہ نہ کرے. 400 سال پہلے میں آسمانی کتابہ جو پڑھیا سی کہ اس جنگل جو ابو بکر صدیق گزرے گا میں سے جنگل چاہ کے کلی پا لے گی. لوگ سمجھتے نہیں ہو رہے میں عبادت کرتا رہا پر عبادت دا تے بہانہ سی میں تے تیری راہ چو کلی پا کے بیٹھا رہا ہوں. بابا رو کے کہنے لگا ابو بکر جد محمد کل جاویں تو دا کلمہ پڑھ کے صحابی بنے. کدے میری یاد آئے میرے لئے دعا کریا کری. نالے محمد نو یا کی سونے او جنگلاں جو بیٹھا بابا یرد کردائی میں آج ہی تیرا کلمہ پڑھ کے ٹر چلے سونے جدو قیامت دا دیاڑا آوے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری گنتی کر لئی. میں آج ہی سونے دا کلمہ پڑھ چلے. حضرت سیدنا صدیق اکبر آئے ملک شام تجارت کی تھی تے واپس مکے لوٹے. فرماتے نے بابے دیاں گلاں یاد آدیاں نے مکے دے باہر ابو جال ملیا. کہنے لگا ابو بکر بڑی دیر دے بعد ویکھے. فرمایا میں ملک شام تجارت لی گیا سا 6 مہینے بعد آیا. کہنے لگا تینوں پتہ ہے تیرے پیچھوں مکے کی بنی؟ فرمایا کی بنی؟ کہنے لگا وہ جڑا تیرا یار ہے نا محمد وہ بڑیاں عجیب گلاں کر دے. فرمایا کی؟ فرماتے نے کہنے لگا وہ کہندے کہ جڑے بت نے نا کعبے چ اے سارے جھوٹے نے 360 خدا سارے جھوٹے ایک کوئی سچا جڑا نظر ہی نہیں آوندا. وہ کہندا میں اللہ دا آخری نبی بن کے آیا تے آسمان تو میرے تے فرشتے نازل ہوندے نے رب میرے نال گلاں کردا ہے. وہ کہندا بندے مر کے پھر زندہ ہونا قیامت دا ایک دن آنا تے اپنے رب نو اٹھ کے عملاں دے حساب دینے نے. تے ابو جال کہن لگا ہے تو سیاںا ہے تے مکے چ 2 ہی تے سیاںے ایک تو تے ایک میں تے مینوں دس یار جڑا بندہ مر جاوے او دوبارہ زندہ کیویں ہو سکدا ہے؟ صدیق اکبر کوئی جواب نہیں دیتا ٹر پے. اوتھے جا کے مڑ کے فرمان لگے جو میرا یار کہندا ٹھیک ہی ہے. ابو جال کہن لگا کیویں ٹھیک؟ صدیق اکبر مڑ کے فرمان لگے جیڑا رب بندے نو پہلی بار بنا سکدا ہے وہ دوجی بار بھی بنا سکدا ہے. قل یحییھا الذی انشأھا اول مرہ وہو بکل خلق علیم. چیز نو پہلی بار بنانا مشکل ہوندا دوسری بار بنانا آسان ہوندا ہے. تے جیڑا رب بندے نو پہلی بار بنا سکدا ہے قیامت نو دوسری بار بھی بنا سکدا ہے. آج کوئی فرمائش نہ کرے تو مہربانی میں تقریر بڑی لمبی کر دیتی ہے. ایک منٹ بھائی جی او سننا ہے تو میں چھوڑ دینا. میں بھی انسان ہوں نا تسی زیادتی نہ کرو. اگر او سننا ہے تو میں چھوڑ دینا نا. ایک ہی سننا جی نا وہی سننا پھر چھوڑ دے. ہاں مکمل نہیں کرنا بھائی پھر ہاں نہیں نہ بھائی تھانوں تقریر کراندا پھر پتہ ہی نہیں کنج کرائی تھی. سچی دسو جو میں سنا رہا یہ نہیں مزہ سنو نا جو عنوان ہے او دے مطابق چلن دے. میرا بھی وہ بھی میں ہی سنایا ہے یہ بھی میں ہی سنا رہا بھائی. وہ بھی عاشق رسول ہے بھی عاشق رسول تذکرات عشق رسول دے سننا نا. ابو بکر صدیق کے گھر وچ سامان رکھیا تے نگے یہ نبی پاک دے گھر وال. اما خدیجہ نو پوچھیا حضور کتے نے؟ فرمایا کوہ ابو قبیس وال گئے. نبی پاک دے او صدیق اکبر ویکھیا کہ حضور کوہ ابو قبیس چوٹی تے بیٹھے. دوڑ کے پہاڑ دی چوٹی وال چڑھے. میرے نبی سینے لگا لیا ابو بکر کانے چ کہن لگے سونیا میں کی پیا سننا؟ فرمایا جو سنیا ہی سچ سنیا ہی. عرض کی تھی کملی والے پیغام کی لے کے آئے ہو؟ فرمایا میں اللہ دا آخری نبی بن کے آیا خاتم النبیین بن کے آیا. عرض کی تھی جنہیں نبی آئے سارے معجزے لے کے آئے. سنیا معجزہ کی لے کے آئے ہو؟ حضور نے فرمایا ابو بکر یار بہتے معجزے کی کرنے نے
دس او جنگل والے بابے دی گل تو سنانی ہے کہ میں سنانی؟ او بابے دی گل تو سنانی کہ میں سنانی؟ قدمہ دیا ترک عرض کی دی سونیا کلمہ پڑھاؤ. فرمایا ابو بکر ٹھہر جا چن توڑ کے بخاما سورج موڑ کے بخاما کسے پتھر تو کلمہ پڑھا کے درخت توڑ کے بخاما. عرض کی تھی سونیا میں موجدے کی کرنے نے ادروں عباداری ابو بکر سچا نبی ہے جیڑا مکے بے کے شام دیاں سچیاں دس دے او فرشاں تے بے کے عرشاں دیاں بھی سچیاں دس دے. تے کائنات دے پہلے مسلمان دا عقیدہ ایک ہی ہے. ابو بکر کائنات دا پہلا مسلمان انہیں نبی دا موجزہ ویکھ کے کلمہ نہیں پڑھیا انہیں نبی دا علم غیب ویکھ کے کلمہ پڑھیا. پتہ چلیا آج دے سنیاں دا تے کائنات دے پہلے مسلمان دا عقیدہ ایک جیسا ہے. کلمہ پڑھیا آگے نبی پاک دے قرب دے اندر آئی نا ہجرت دی رات تے مکیوں ٹر پہ دو راہی. حضرت سید امیر عبد الواحد بلگرامی رحمت اللہ علیہ سبع سنابل دے اندر فرما دینے کہ میرے نبی ہجرت دی رات فرما لی میرے بستر تے سو جاتے میں چلے ہاں سویرے امانتاں دے کے آگے. بڑی لمبی بات ہے میں بس اختصار نہ کرا. انج دروازہ کھولیا نا میرے نبی بار نگیاں تلواراں لے کے تے کافر کھڑے محاصرین کھڑے. جدو دروازہ کھولیا میرے نبی تے میرے حضور نے دیکھا کہ حضور دے دروازے دے باہر نا گلی والی سائیڈ تے گٹھڑی سامنے رکھی ہے تے ابو بکر صدیق نا میرے نبی دے دروازے دی چوکھڑ دے نال انج بیٹھے گٹھڑی سامنے انج بیٹھے کندھے تے ہاتھ رکھ کے حضور فرمایا ابو بکر حضور دی آواز سن کے اٹھ کے کھلو گے جی کملی والے فرمایا ایتھے کی پہ کر دے گل سنو گے کدے سوتیاں بھی یاد آئی تڑپیا کرو گے. عرض کی تھی یا رسول اللہ جدو لوگ مدینے ہجرت کر کے جا رہے سن تے ایک دن میں بھی پوچھا سی جی میں بھی جاواں تے تو سا فرمایا سی ٹھہر جا ہو سکتا رب تینوں جان واسطے نال کو سونا جا ساتھی دے دے. ایک دن تسا فرمایا سی کہ میں انج لگدا جویں مینوں ہجرت دا پیغام رب لاون والا ہے تے میں مکہ چھڑ کے مدینے ٹر جانا ہے. مینوں خیال آیا ابو بکر کدھر سرکار چھڑ کے نہ ٹر جاواں. او دن گیا تے اج دی رات آئی ایک رات بھی اپنے گھر نہیں گزاری گٹھڑی بن کے ساریاں تیرے بوئے کے بیٹھ کے گزاریا. واہ صدیق تیری عظمت تو صدقے جاؤں. او صدیق جنہیں ہجرت دی رات میرے نبی دے بوئے چ بیٹھ کے گزاریاں ہجرت دی رات واسطے سرکار نال لے کے ٹرے نا. بڑی لمبی داستان ہے جے میں تانوں سناواں ہجرت مدینہ چ کردار صدیق کی. اے تے میں اج کل جمعہ المبارک دے خطبے چ سنا رہا نہ جانے کتنے جمعے ہو جان گے مگر میں سنا رہا الحمدللہ. تسی سن بھی رہے ہوگے یقیناً انٹرنیٹ تے. غار ثور 3 دن تے 3 راتاں ایکو جملے چی ساری غار ثور دا واقعہ سنا جاواں. اج میں ریل وچ رکھ کے لوگ قرآن نہیں پڑھ دے. 3 دن تے 3 راتاں ہجرت دی رات غار ثور وچ صدیق نے گودی دی بنا لی ریل وچ رکھ لیا قرآن والا تے یار دے چہرے تے رکھ کے نہ نگاواں تے 3 دن تے 3 راتاں پڑھ دے رہے. اج رج رج ویکھو اکھیوں نی اج رج رج ویکھو اکھیوں نی مڑ آنا جانا قسمت دا. اج رج رج ویکھو اکھیوں نی مڑ آنا جانا
قسمت دا چک میم دا پردہ مکھڑے تو دل دید بنا نہ رجدا ہے کیوں نہ چاہوے تینو ویکھن دا اے ثواب تائیں اکبری حج دا لوکی لکھاں روپے لا کے کعبہ ویکھن جانے انہیں ہجرت دی رات کعبہ چھڑیا بیت اللہ چھڑیا مکہ چھڑیا ایک نماز پڑھیے نا کعبے چ لکھ دا ثواب ہے تے ایک پڑھیے مسجد نبی چ تے 50,000 دا ثواب ہے اسی دنیا دار ایڈے سیانے ہیں ڈبل شاہ نو 50,000 دے کے لکھ کرا لینے ہاں پر صدیق ہجرت دی رات لکھ چھڑیا 50,000 وال ٹر پے آکھیا صدیق تینو لکھ دے ثواب دی لوڑ نہیں آکھیا اسی کو ثواب دے بندے ہاں اسی عشق دے بندے ہاں لکھ کی کرنا ہے جے یار دا موکھی نظر ہی نہ آیا ہوئے سانو 50,000 قبول ہے پر یار دا مکھ تے ویکھیا کراں گے نا وہ لے کے غار وچ ماہی نو رکھیا گود وچ ویکھی جا رہے او کیویں ویکھیا کی ویکھیا اے تے بڑی لمبی داستان پھر کدے عرض کراں گا مینوں کئی گھنٹے چاہیے نے غار ثور دی گل سنان واسطے مگر آؤ میں ہن مدینے تک لے چلاں 17 دن ہو گئے مدینے والے نو نہ کھلو کے میرے نبی دی راہ اڑیک دے یاد رکھیو ہجرت دی رات تو پہلے مدینے والے میرے نبی نو نہیں سی ویکھیا مدینہ طیبہ دے 10 یا 12 لوگ سن جڑے حضور نو مکہ شریف آ کے ویکھ کے کلمہ پڑھ کے گئے باقی مدینے والے حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی دی تبلیغ تے حضور نو بنا ویکھے کلمہ پڑھیا سی انتظار کر رہے کہ اسی انہوں ویکھیے جڑے ماہی دا کلمہ پڑھیا او کنا کو سونا ہے میں پہلی بار جب مدینہ طیبہ گیا تے تواڈے ناروال دے کو ویسی صاحب میرے دوست نے مینوں کہنے لگے کہ آسی صاحب آؤ میں تانوں ایک مقام دی زیارت کرا کے لے آواں مینوں ایک مقام تے لے گئے تے کھڑے کر کے کہنے لگے آسی صاحب اے او جگہ ہے جتھے مدینے والے کھلو کے نا ہجرت دی رات نبی پاک دی انتظار کر دے سن میں پوچھا جی ایتھے کھلو کی کیوں کر دے سن کہنے لگے کہ اس دور دے اندر اے مدینہ طیبہ دی سب تو بلند جگہ سی ایتھے کھلو کے بڑی دور تک نظر آندا سی میں کہا واہ ہوئے اڈیکاں والے ہو کھلو بھی اچھی جگہ جاندے ہو تے پھر اڈیاں چوکے نا تے پباں پار کھلو کے اچھے ہو کے یار دی راواں ویکھ دے ہو جاؤ کسے اڈیک والے کو پوچھو کسے انتظار والے کو پوچھو جنہوں کسے ماہی دی سیک تانگ اڈیک صدر تے انتظار ہوئے رب کعبہ دی قسم دروازہ ہوا نال بھی کھڑ کے انہاں نو انج لگدا جویں یار آیا ہے حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے ہیں میں ایک دن باغ وچ گیا تے پھل دا درخت تے ٹہنیاں لٹک رہیاں تے وچ ایک سرو دا بوٹا تے سیدھا ہی اکڑ کے کھلوتا قریب جا کے فرماتے تیری برادری جھک کے کھڑی تو بڑا اکڑ کے کھلوتا ہے فرماتے نے درخت چوں آواز آئی محمد بخشا انہاں نو یار مل گیا مینوں اجے اڈیکاں لگی ہویاں نے میاں صاحب نے پھر اسی درخت دے نال ٹیک لگا کے لکھیا آپ فرماتے نے سرو آزاد حیران کھلوتا پیر زمین وچ گڈے اچا ہو رستہ ویکھے متاں یار کتوں پھر کڈے بچہ علی رضا میرے نال بورے والے دا رہن والا ہے میرے کول ہی ماشاءاللہ رہندا ہے اے ہوندے اج مینوں پٹی پڑھاندا آیا کہ مینوں اے شعر ضرور سنایا جے ہن بھی مینوں اشارے کر رہے تھے ہن وہ مقام آگے جتھے میں سنا سکنا میں کدے زندگی تقریر نو شعر وال نہیں لے کے گیا جی کوئی ضمن نہ آ جاوے تے میں پڑھ دیواں ورنہ میں الحمدللہ صوفیات دے کلام ہی پڑھنا میں تقریر نو کدے کھچ کے شعر وال نہیں کھڑیا مگر یہ مقام آ گئے تھے ہن میں پڑھا مدینے والے میرے نبی دی راہ پہ اڈیک دے تے مدینے والے کون ہیں دیوالی نو کیا آخدے نے زمانے دے داتا مدینے دیوالی زمانے دے داتا مدینے دیوالی سارے مل کے میرے نال پڑھیا جی زمانے دے داتا مدینے دیوالی تو آ جا کد
کدی اوڑ کے کملی کالی زمانے دے داتا مدینے دے والی تو آجا کدی اوڑ کے کملی کالی زمانے دے داتا مدینے دے والی تے میاں محمد بخش نے ادھائیں جرنگ پیش فرمایا آپ فرماتے نے راستہ یوں ڈھیکا میں دل پر اپنے داؤں محل اونچے تے چڑھ کے جس ویلے دل کالی پاویں کہ میں رواں اندر بڑھ کے بس انتظار کر رہے بھائی سپیکراں دے اگوں بیٹھ جاؤ تھوڑے سپیکر کھڑے ہون دی وجہ تو آواز رک جاندی بالکل بس سرکار آگے فجاء محمد سراجا منیرا فصلوا علیہ کثیرا کثیرا سرکار آئے تے مدینے والے ویکھ رہے اسی ایک پہ اڑی کے دیسیں دو کون آ رہے آکھے چلو نیڑے آ لیں جو نیڑے آئے تے ویکھیا تے دونوں دی دستار ایک جیسی گفتار ایک جیسی کردار ایک جیسا رفتار ایک جیسی لباس ایک جیسا نشست ایک جیسی برخاست ایک جیسی رنگ ایک جیسا ان مدینے والوں نے پتہ نہ لگے نبی کیڑا تے صدیق کیڑا تسی تھکے تے نہیں بلا ہاتھ چوکے سبحان اللہ بولے نہیں بیٹا نوجوانوں تو تقریر ساری خراب کر چھڑی اس گل میں پا دے تو میں نے تقریر نہیں کرن دیتی بس گرامی قدر حضرات ایک گل انج سمجھنی آنی آؤ میں تانوں ایک ہور پینڈ تھوڑا جا پا لواں میرے حضور مجدد پاک رضی اللہ تعالیٰ دے مرشد کامل حضرت خواجہ خواجگاہ حضرت خواجہ باقی باللہ سرکار رحمت اللہ علیہ اے او خواجہ باقی باللہ جنہ دے مرید نے ایک دن پوچھیا کہ حضور باقی کینو کہندے نے تے فانی کینو کہندے نے فرمایا جڑا میرا جنازہ پڑھانا بھی او دے کولوں پوچھ لو فرمایا میرا جنازہ کوئی نہ پڑھاوے کوئی آوے گا پڑھان والا جدو آپ دے جنازے دیا لوگ کتارہ بنا کے کھڑے ایک آیا سواری تے سوار چہرے تے نقابے آکے جنازہ پڑھایا تے ٹر پیا اس مرید نے جا کے عرض کی تھی بابا جی باقی کنوں کہندے نے فانی کنوں کہندے چہرے تے نقاب ہٹایا تے مرید وے کے حیران رہ گیا جدا جنازہ پڑھیا او بھی باقی باللہ جن نے جنازہ پڑھایا او بھی باقی باللہ فرمایا جے سمجھ نہیں آئی تے سن لے فانی او پہ آئی باقی آپ پہ آ جاندہ او خواجہ باقی باللہ دے گھر مہمان آگے تے گھر کھاون لی کچھ نہیں گھر دے سامنے تندور والے دی دکان تندور والے نو خیال آیا کہ بابا جی تے فقیر بندے نے گھر چ کھاون لی کچھ نہیں تے پرونے چوکھے آگے انہیں روٹیاں دا طباق بھر کے خواجہ صاحب دے گھر بھیج دیتا آپ نے اوہی روٹیاں مہماناں نو کھلا کے فارغ کر کے تے آ کے نائی او دی نان بائی دی دکان تے کھلو گے تے نان والے تے روٹیاں والے نو فرما لگے اج میری بڑی لاج رکھی آ مانگ جو منگنا ہی او فقیر نہ پیار کرنے والوں نے آکھے بابا جی تواڈیاں دعاواں دے صدقے رب نے بڑا ہی دیتا ہے دعا ہی کریا جے فرمایا چلیا فقیر دی موج ہی کچھ مانگ لے انہیں پھر عرض کی تھی دعا ہی کریا جے فرمایا فقیر دی موج ہی کچھ مانگ لے اتے ہو گیا سیدھا تے کہنے لگا میں لگا جے مانگن فرمایا مانگنا آکھے میں مانگن لگا جے فرمایا مانگنا کہنے لگا جے کچھ دینا تے منوں بھی باقی باللہ بناؤ فرمایا بندے دا پتر بن باقی باللہ بننا کوئی سوکھا کام ہے انہیں عرض کی تھی سونے میں سنیا کریم اونوں کہندے نے جڑا دے کے لوے نا تے تیرے ورگا کریم میں ویکھیا کوئی نہیں ہن لباں چوں کڈیا جے ہن بناؤ مینوں باقی باللہ خواجہ صاحب نو پکڑیا تے حجرے چ لے کے دروازہ بند کر لیا 3 دن دروازہ بند رہیا اللہ دی صدا آندی رہی 3 دن دے بعد جدوں دروازہ کھلیا تے ویکھن والے کہندے نے پتہ نہ لگے باقی باللہ کیڑا تے تندور والا کیڑا ہے
نشانی تندور والا بے ہوش ہے تے باقی بھی لاہوش ہے تندور والے کو رحمتیں برداشت نہ ہوئیاں جڑیاں رب باقی باللہ تے برساندہ سی پتہ چل گیا 3 راتاں باقی باللہ نال گزارے باقی باللہ بن جاندے ابو بکر جدو 3 راتاں کار وچ گزار کے نبی دے نال مدینے آئے مدینے والے نوں پتہ نہ لگے ابو بکر کیڑا نبی کیڑا ہے کوئی ابو بکر دے ہاتھ پہ چومدا ہے کوئی نبی دے پیر پہ چومدا ہے صدیق نے ویکھیا لوگ مینوں نبی سمجھی بیٹھے نے عشق نے قبول نہ کیتا اپنی چادر لے کے نبی تے سایہ کر کے کھلو گے فرمان لگے مدینے والے ہو کیڑے بھلے جتا گئے ہو نبی پیا بیٹھا جے میں تے غلام اے بکھری گل کول رکھ رکھ یار نے رنگ اپنا ہی چڑھا لیا ایسا یار نے یار تے رنگ چڑھایا پتہ ہی نہیں چلدا اے ہوے کہ او اے وے میاں صاحب نے فرمایا قطرہ ونج پیا دریاوے پھیرو کون کہاوے جدے تے اپنا آپ گواوے آپ اوہو بن جاوے اے پانی دا قطرہ دریا چ سٹیے پھر وہ باہر نکل سکدا ہے وہ کی بن جاندا ہے دریا ہوندے نے بڑے سخی وہ کہندے نے تو میرے تو مٹے ہیں تے میں کوئی مٹن دینا میں تینوں دریا بنا کے نال ہی لے جاواں صدیق نے اپنی ذات جدو محمد دی ذات تے فنا کیتی نا پھر محمد بھی انج تے رنگ چڑھائے پتہ ہی نہیں لگدا اے ہوے کہ او اے یہ تصوف دی زبان چ آکھاں تے کون کوئی میں کوئی نہیں اڑیو اے کون کوئی میں کوئی نہیں اڑیو تے کون کوئی میں کوئی جدے نال میں پریت لگائی آپ ہو جئی ہوئی جدے نال میں پریت لگائی آپ ہو جئی ہوئی آج بھی جا کے دیکھ لو میرے نبی نے گنبد خضرا چ صدیق نو نال لٹائے هو الذی یصلی علیکم وملائکتہ وہ جڑے فرشتے 70,000 صبح شام نبی تے درود پڑھنا ہوندے نال صدیق نو بھی سلام کر کے جاندے نے میاں صاحب رحمت اللہ علیہ نے فرمایا واہ واہ پاگ واہ واہ پاگ نہیں سمجھے واہ واہ پاگ اتنا دے جنہ دل بر کول بسیرا جیوں دیاں بھی او جون اکٹھے تے مویاں بھی ایک ڈیرا لو بھائی ادھار کر لو میرا پتر یار ادھار کر لو نا سچی گل ہے کہ میں تھک گیا ہوں تے تسا پتر یہی سن لینا سی نا پھر سچی گل ہے میں تھک گیا بھائی میں ایک تقریر کر کے آیا رات بھی سفر کیتا جگراتا تو میں میرا خیال ہے کسر تے نہیں چھڑی پر تسی روند پہ مار دیو پھر میرا بیٹا نبی کریم علیہ الصلوۃ والسلام جدو ہجرت فرما کے مدینہ طیبہ آئے تھے ایک دن حضور نے فرمایا آؤ صحابہ مدینہ دی سیر کر کے مدینہ شریف سے باہر آکے نبی پاک نے مشرق وال چہرہ انور کیتا اپنی قمیض تے بٹن کھولے تے حضور لمبے لمبے سانس لے رہے اگلے دن پھر عصر دی نماز پڑھی پھر اٹھے پھر تیسرے دن عصر دی نماز پڑھی اسے مقام تے آکے کھلو کے لمبے سانس تیسرے دن حضرت عمر فاروق عرض کی تھی کملی والے ادھر کی ہے نبی کریم نے فرمایا انی لا اجد نفس الرحمن من قبل الیمن فرمایا در مشرق یمن دا شہر تے یمن دے شہر چ کہ محمد دا دیوانہ واسطہ آئے اتنے آ کے کھلو مینوں رحمان دی خوشبو آندی ہے صحابہ نو خیال آیا کون ہے جڑا کدے آیا بھی نہیں تے کملی والے پیار پہ کری جاندے نے عرض کیتی سونے ہو کون ہے نبی کریم علیہ السلام نے فرمایا اودیاں راتاں جا کے گزر دیاں نے دن روزے چ گزردا ہے عرض کیتی کملی والے ہور نشانی کی ہے فرمایا صحابہ اونٹ چار دا یار دی سنت ادا ہو جائے
عرض کی تھی کملی والے ہور نشانی کی ہے فرمایا صحابہ دے جسم تے برس دی بیماری آ گئی انہیں عرض کی تھی یا اللہ شفا دے دے فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے عرض کی تھی کملی والے ہور نشانی کی ہے فرما دنیا دیاں گلیاں چنو جان دا کوئی نہیں آؤ سماؤ دیاں گلیاں چ فرشتے گلائیوں دیاں کر دینے عرض کی تھی سونے او دا نام کی ہے فرمایا دا نام خواجہ اویس کرنی ہے عرض کی تھی کملی والے آؤ ایڈائی عاشقیں ہوندہ کیوں نہیں فرماؤ دی ماں وڈیری بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لگے ماں دیاں خدمتاں پیا کردائے عرض کی تھی سونے اونا آونا کدوں ہے فرمایا کو ویکھے یا نہ ویکھے میرا علی تے میرا عمر ضرور ویکھے گا عرض کی تھی سونیا تسی کدے یمن نہیں گئے او کدے مدینے نہیں آیا ایک ایک نشانی کی میں گن کے دس دے ہو فرمایا آن والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آج نبی نو ساڈا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنا ہو دی کسے نو کرچ بہ جا مدینے خبر ہو جاندی ہے ہو جاندی چھیڑ کے بیٹھے ادھر خواجہ ویسے کرنی اونٹ چار کے شام نو آنا تے روز ماں دے قدم پکڑ کے عرض کرنی اماں اجازت ہوگے تے نبی ویکھاں ماں اکھاں تو نبی نہیں سی بیدار بی بی نام ہے ماں نے کہنا پترا تو ٹر گئی ہوں میں مر گئی مینوں کون سنبھالے گا نہ جاویں ایسا ماں دا فرما بردار کے روز ہی چپ کر جانا ایک دن اونٹ چار کے آئے ماں دے قدم پکڑ کے روئی جا رہے عرض کی تھی اماں میں سنیا ابو بکر روزی یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے عثمان تے علی ہر ویلے یار دے کول بیندے نے عرض کی تھی اماں جو مدینے نہ گیا کلیجہ پھٹ جائے گا اماں اجازت دے دے نبی ویکھاواں آکے تینوں بھی دساں گاؤ سارا جگ بنانے والے نے اپنا یار کنا کو سونا بنایا اماں فرمان لگی رونا جاؤ نبی ویکھے آؤ نوجوان ٹھنڈے پانی دا گھڑا بھر کے ماں دے سرانے رکھے آؤ کھانا بنا کے ماں دے سرانے رکھے آؤ ٹورن لگے ماں دے قدم دبا رہے اماں کہن لگی میں پتر آؤ سنیا چار پیر مدینے جاندیاں لگ دینے چار روندیاں لگ دینے 8 پیروں دا ویلا دینی آؤ نبی مل پہ دے بے خامی نہ ملے اڈی کی نہ ہو بے دیاں رکھی پچھے ماں پہ اڈی کا کر دیا نوجوانو اب حضرت او ویسے کرنی ماں دے قدم دبا رہے اتھرو ماں دے قدمہ تے ڈگ دے عرض کی دی اماں دعا کری سونا گھری مل جاوے ادھر خواجہ ویسے کرنی یمن تو ٹر پے ادھر مدینے امایا چا فرما دیا نبی کریم حجرے تو باہر نکل گئے مڑ کے فرمایا آشا میں چلیا میرا کپرونا آوے گا او آوے انو جان نہ دیوی او منو ویکھنا رہا میں انو ویکھنا امایا چا فرما دیا حضور باہر تشریف لے گئے ادھر خواجہ ویسے کرنی دوڑ دے مدینے والے آ رہے پیراں وچ چھالے پہ گئے اونٹ دی کھردلی باز پھٹ گیا والا وچ دوڑ پہ گئی مدینے دیاں دیواراں نظر آئیاں چیخاں نکل گئیاں آ کے دیواراں چوم دے نبی پاک دے حجرے دے باہر آئے بڑے ادب نہ دروازہ کھڑکایا اماں جے فرما دیا کون ہے عرض کی تھی اماں جی کو جو ہوا تے دسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹایا اماں جے فرما دیا میں کتوں آیا ہے عرض کی تھی اماں جی امن جو نبی دا اویس آیا ہے حضرہ نبی کریم نو بھیجے آجے میں زیارت کرنے آیا اماں جے فرما دیا میں اون والے آؤ سرکار تے گھر کوئی نہیں خواجہ اویس دی چیخ نکل گئی عرض کی تھی یا اللہ اڈی کا کردہ رہا جاواں گا یار بیخ کے آواں گا میری حاضری کیوں نہیں قبول ہوئی اماں یا فرما دیا رونا مسجد نبی چ بہ جا انتظار کر لے حضور آ جاندے نے عرض کی تھی اماں جی اڈی کا کیویں ہیں اینا بیلا ہی کوئی نہیں پیچھے ماں پہ اڈی کا کر دی
عرض کی تھی اما جی نبی تے نہیں ملے ذرا پردے چ ہو جاؤ میں جاندی باری بیڑا ہی بیخ جاواں جتھے میرا ماہی وسدا ہے اما عائشہ فرما دیا میں پردے چ ہو گئی اندر ہی بکھریاں بالا بالا آیا او دے بالا وچ دوڑے پیراں وچ چھالے نے اونٹ دی کھل دا پھٹیا لباس آنکھیں نکیاں نکیاں چیزاں چمدے نالے روندا ہے فرما دیوں دی حالت وے کے ماں بھی رونے لگ پئی اور روندا روندا باہر نکلے آؤ دروازے چ جا کے انہیں مڑ کے ویکھے آؤ تے کہن لگا کملی والے آؤ بڑی دور تیرا دیوانہ وسدائی ملنے آیا سا ٹر چلے آؤ سونے میں کچھ نہیں منگدا کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دے آیا وے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری بھی گنتی کر لیں نوجوانو ویسے کرنی روندے باہر نکل گئے اما عائشہ فرما دیا تھوڑی دیر دے بعد سرکار اندر آئے میرے نبی وے کے فرمان لگے عائشہ میرے بعد کوئی آیا سی عرض کی تھی سونیا تیرا کو اویس آیا سی نبی کریم نے فرمایا کہ میں دا سی عرض کی تھی سونیا پیران جو چھالے والا میں جو دوڑے اونٹ دی کھل دا پھٹیا لباس نبی کریم نے رو کے فرمایا وایوں نہ والے آؤ آپ ٹر گئے آئے خوشبوما محمد بیڑے ہی چھڑ گئے آئے نبی کریم نے باہر آ کے فرمایا صحابہ ذرا دوڑے آجے ویکھیا جے میرا ویس کدھر گیا آئے صحابہ ویکھیا مگر خواجہ ویسے کرنی مدینے دی جو باہر نکل گئے نوجوانوں اجے شام نہ پئی خواجہ ویس گھر پہنچ گئے نبی نیماؤں نے دروازہ کھلنے دی آواز سنی اما کہن لگی ویس آ گیا ہے دکھ نل بولے ہی نہ ہو جاوے اما کہن لگی بے نبی بے خیائیں رو کے ماں دے قدم پکڑ کے عرض کی تھی اما لگ دے رون دی ہی مر جانا ہے اما کہن لگی بے ہویا کیا عرض کی تھی اما نبی دے گھر نہیں ملے تے ماں کہہ دیئے بے تھوڑی دیر اڈی کے لیں دو عرض کی تھی اما اڈی کے آ نہیں کدرے ماں دبے ادب نہ ہو جا ماں اما پھڑ کے سینے دے نال لایا تے ماں کہن لگی وے رونا جے تو ماں دا ایڈا فرما برداریں چپ کر ماں دعا دیں دیئے وے ویسے ماں دی خدمتی کری جاؤ وے تینوں ماں دیا دعاوانے سارا جگ نبی دیا گلاں کرے گا نبی تیریاں گلاں کریں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عظمت و شان مصطفیٰ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 کوئی کول رہ کے جادوگر آکھے کوئی آدھو اندر جے لے جاندہ ادھو رہندہ ہی ککھ سردار سائیاں جدوں اپنا ہی ککھ نہ رہ جاندہ اللہ تعالیٰ ساری حاضری قبول فرمائے آمین و آخر دعوایا الحمدللہ رب العالمین